کیڑے علاقے دا سی جنہیں گھر بیوی نو فون کر کے آکھیا بابے اور دی مسجد تو پنڈی بھٹیاں سی شاید پنڈی بھٹیاں تو انہیں کیا گھر بہ کے آکھ رہے فون کر کے بابے اور دی مسجد چو اعلان ہو گئے حضور دی عزت ناموس تے رسالت دے اتے جوانہ نو خون دی طاقت تے غیرت دی لوڑ پہ گئی ہے تے میری ہکو دھیے انہوں میری خواہش ہے کہ مصطفیٰ دے دین دی نکرانی عالم فاضلہ بنانا تے اما جے میں آ نہ سکیا میں نو معاف کر دیں میں نو لگ دا انجے کہ ہون یار تے قربان ہون دا ٹائم آگے اے تاریخ اپنے آپ نو دورا رہی ہے ایسا کہ تُس اپنی چلاؤ ساڑی بھی تاریخ سن دے جاؤ حضور رحمت کونین علیہ السلام دا پیارا غلام ہے ایک ہی میں جرت غیرت امیت دی علامت بن کے جڑ جوئے گی آئے اگے کفر نو گھمنڈوں دے اپنی طاقت تے بغیرتی بے حیائی نو نازوں دے اپنی طاقت تے اپنی قوت تے اپنے مال تے دولت تے رسول کائنات دا غلام پہنچی اطلاع پہنچائی مسلمہ قذاب نو محمد عربی رحمت اللہ عالمین خاتم الانبیاء واللہ کوئی پیغام لے کے سفیر پہنچے نشہ اقتدار دھو کے بغیرتی اور بے حیائی دا مجسمہ آکل لگیا انہوں انجن لیا ہو انہوں کل لے کیا نا جب میں تخت پوری پوزیشن نال طاقت قوت نال پورے پروٹوکول نال بیٹھا ہوا انہوں لے کیا ہو تاکہ انہوں پتہ لگے کہ ساڑا پروٹوکول تے طاقت تے قوت دا کی عالم ہے آگے نے پھر انہوں رسیاں نال جکڑیا زنجیرہ نال جکڑیا انج جناب کمر جھکی ہوئی ہے لے کے قیدیاں دی صورت 1400 سال بعد تسا گوانتے ناموں بے اندر امریکہ دی بغیرتی نال دیکھے لوگانو کی کیتا گیا پاکستانی لوگانو ویچن والیاں نال کی کچھ ہوئے آفیہ صدیقی جیسیاں بیٹیاں نال بدبختہ بغیرتہ نے کی کیتا ایک کفر کسے دور اچنی بغیرتی تو باز نہیں آگا او ہمیں کھیل دے موقع تے فلسطین دا جھنڈا اٹھے ایتھے کتے بلے انہوں جناب چھپٹ کے دس دینے کہ ساڑھے ہڈی امریکہ دیئے ساڑھے ایسا ہڈیاں تے پل رہے ہیں لیکن ایسا کھڑے چاند لیا فلسطین دے نعرے تو پریشان ہومن والے ہو فلسطین دے جھنڈے تو غمزدہ ہومن والے ہو فلسطین دے نعرے تے نامہ تو پریشان ہومن والے ہو ایک دوٹی بغیرتی دا سفر بھی جاری ہے کہ محمد عربی دے غلامہ دی جرت دے غیرت دا سفر بھی جاری ہے اچھا کہ یاد رکھو ویلا قریب ہے رب کعبہ دی قسم ہے اچھا ویکھ رہے ہاں کیونکہ اقبال فرمان دے مسلمان کو مسلمان کر دیا طوفان مغرب نے تلاطم کھائے دریا کی سے موجوں کی شہرہ بھی کفر دا تڑپنا پھڑکنا اس بات دا احساس دلا رہی ہے او ویلا قریب آگئی ہے جدو اے غلامان رسول حضور دی عزت دا جھنڈا لا کے نکلن گے جدی پسین گوئی جناب صدیہ پہلے کی تھی تے جدہ نغمہ 100 سال پہلے تشخیص کر کے حکیم الامت نے آکھیا انہیں آکھیا ویلا قریب ہے جب محمد عربی دے غلام نکلن گے رسول کائنات دی عزت و ناموس دا اے لشکر نکلے گا انشاءاللہ لبیک یا رسول اللہ دے نغمے اور جرت دے غیرت عالم کفر دی پسوائی دس رہی ہے اللہ نے حضرت امام محمد مہدی دی جلوہ گری تو پہلے انہاں دی تشریف آوری دا سامان غلامان رسول دی لشکر دی صورت اندر پیدا فرمانا ہے